اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا ابو القاسم محمد و آلہ الطیبین الطاہرین المعصومین المظلومین اما بعد فقد قال سبحانہ تعالی فی کلامہ المجید بسم اللہ الرحمن الرحیم ثم اورثنا الکتاب الذین اصطفینا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخیرات باذن اللہ ذالک هو الفضل الکبیر صدق اللہ العلی العظیم صلوات پر محمد میرے محترم سامعین سورہ مبارکہ فاطر دی 22ویں پارے چوں آیت دا نمبر 32 ہے جڑی میں جناب دے سامنے پڑھن دا شرف حاصل کیتا ہے۔ اس آیت پاک چ اللہ وحدہ لا شریک نے انہاں لوگاں دا ذکر فرمایا ہے جنہاں نوں قرآن دا وارث قرار دیتا۔ خالق نے اس کتاب مبین دا اس کتاب متین دا کچھ لوگاں نوں وارث قرار دیتا ہے۔ انہاں وارثان قرآن دا ذکر خالق نے قرآن حکیم چ فرمایا۔ اس کوئی شک نہیں کہ حضرت زکریا علیہ السلام نے اللہ دی بارگاہ جڑی التجا کی سورہ انبیاء چ موجود ہے کہ انت خیر الوارثین، تو وارثاں چوں بہتر وارث ہے۔ یہ شک کوئی نہیں کہ اللہ ساری کائنات دا وارث ہے۔ اس وارث نے اس کتاب دے وارث کچھ بندے قرار دیتے۔ اگرچہ اللہ آپ بھی وارث سی، یہ مطلب ہے کہ اللہ تعالی نعوذ باللہ من ذالک اے نہیں کہ وہ اس ورثے دی صحیح حفاظت نہیں سی کر سکتا، نعوذ باللہ، تو اس ہور بندے نار لائے تاکہ دی حفاظت کیتی جا سکے۔ خالق نے اپنی حکمت دیتا ہے تے نہ وارثاں دا اعلان کیتا ہے، تے اینو سمجھن واسطے اینی گل ہی کافی ہے کہ اطاعت اللہ دی کرنی ہے۔ تے او اللہ ارشاد فرماندا ہے من یطع الرسول فقد اطاع اللہ، جڑا اللہ اپنی اطاعت کسے دے ذریعے کرواندا ہے وہ اس وراثت دی حفاظت بھی تے کسے دے ذریعے کرواتا ہے۔ کوئی شک نہیں خالق نے اپنی اطاعت کرائی ہے سرکار دو عالم دے ذریعے۔ اللہ نے اس قرآن دی حفاظت فرمائی ہے کچھ وارثاں دے ذریعے۔ یہ شک کوئی نہیں کہ وارث نہ ہوئے تو مکان اجڑ جاندے، وارث نہ ہوئے تو پنڈ اجڑ جاندے، وارث نہ ہوئے تو ملک اجڑ جاندے، وارث نہ ہوئے تو علاقے اجڑ جاندے۔ اجڑے مکان نو ویکھ کے بندے آندے نے وارث جو کوئی نہ ہویا تو اجاڑ ہی پینی سی نا۔ یہ مطلب ہے کوئی اصلی شے اصلی حالت چ رہ ادو سکتی ہے جدوں دا وارث موجود ہوئے۔ یہ کوئی شک نہیں کہ قرآن دا الف کل بھی الف سی تے اج بھی الف ہے، یہ بے کل بھی بے سی تے اج بھی بے ہے، جویں کل پاک سی اج پاک ہے، جویں لا ریب سی اج بھی لا ریب ہے۔ قرآن دا اصلی حالت چ موجود ہونا دلیل ہے کہ یہ کل بھی کوئی وارث ہے سی، یہ اج بھی کوئی وارث ہے۔ یہ مطلب ہے کہ وارث قرآن دا تو میں دلیل نال منوا لیا، سارے بندے منی بیٹھن کہ وارث قرآن یقیناً کوئی ہے ضرور، وہ میں ثابت کرنا ہے۔ لیکن ایک گل کرن تو پہلے وارث نو پوچھن تو بغیر بندہ کسی دے گھر وچ نماز پڑھے تو نماز نہیں جی مہربانی فقہ دا مسئلہ ہے کہ اگر تسی نماز پڑھنا چاہتے ہو تو کسی دے ورثے وچ تسی چلے گئے ہو تو وارث کو پوچھ لو جناب میں اتنے نماز پڑھنا، ویسے زمین تو ساری اللہ دی ہے، زمین ساری اللہ دی ہے تو سجدہ بھی اسے اللہ نو کرنا ہے۔ اچھا زمین ساری پئی ہے تو آخر اللہ دی زمین ہے نا، تو بندہ مسجد بنا لے کسی دی پیڑی چ، اس مسجد چ سجدے حرام نے، اس مسجد چ عبادت حرام ہے، اس مسجد غصب دی مسجد چ نماز نہیں ہو سکتی، غصب دی مسجد چ نماز نہیں ہو سکتی کہ وارث نو پوچھیا ہی نہیں۔ یہ مطلب ہے جڑا کوئی وارث ہے انہوں پوچھنا تو چاہیے۔ اگر وارث دے پوچھن تو بغیر نماز نہیں ہوندی تو وارثاں نو چھڈ کے تلاوت کیسے ہو جائے؟ یہ مطلب ہے جڑا کسے پیڑی والے وارث نو نہیں پوچھدا تے وچ مسجد بنا دیندا وہ بھی چور ہے، آل محمد نو چھڈ کے جڑا تلاوت کردا ہے وہ بھی چور ہے۔ وارث میں ثابت کر دینا، وارث میں ثابت کر، کوئی میرے منہ چوں نکل گیا کہ محمد و آل محمد قرآن دے وارث ہیں۔ ہاں ایک گل ہے لڑن دی لوڑ نہیں، اگر کسی بندے ہور بھی کوئی وارث ذہن چین تو ثابت کر دے، قرآن ہے، قرآن نے انہوں نے اوصاف دسے نے تو میں پڑھ دینا۔ ویسے بندہ تھڑکن لگے تو چھوٹی جو گل تو تھڑک جاندہ ہے، کئی باری لکھاں روپیے بندے چوک کے تے واپس کر دینے اعلان کروا کے
کہ جدہ ہے آ کے لے جاؤ، تو کئی باری روپیے تو پیر تر چھڑ دے بھائی بندے پرا ہون گے تو میں چوکے بوجھ پا لگا. یہ بے ایمان ہونے لگا کہڑا چیر لگتا ہے. یہ شیطان بڑا مردود ہے. کسی ویلے یہ حملے چ بندہ چھوٹی جی گل تو بندہ بزت ہو جاتا، بالکل چھوٹی گل تو چھوٹی تو کئی باری خیر رہتی ہے. یہ تو بچنا ہی چاہیے. اگر کوئی بندہ موٹر وے تے جانا ہوئے تو سرگو دے اگے پیچھے باغ آتے ہیں بڑے خوبصورت کنواں دے، بندے تھلے 20 لاکھ کی گڈی ہوئے، 2 گن مین ہون، ایک نال ڈرائیور ہوئے، ایک نال نوکر ہوئے، تے بندہ بھی چنگا بھلا پھر ہوئے، تے او دا دل کر رہے پہ جالی ٹپ کے میں ایک کنوں کھا لاں. بزت ہونے والی گل ہے، ورنہ کنوں دی کمی تے انہوں کوئی نہیں نا. یار گھر جو فریجاں بھریاں نے، خیر ہی میری بندہ ہے. ہوں موٹر وے تو اترے تے اتر کے آخر یار کھلارو، ساری زندگی پیٹیاں جو کھاڑے نے، کریٹاں جو کھاڑے نے، فریجاں جو کھاڑے، آج تازہ ہی کھانے. اگر وہ بندے نو شیطان وارد ہوئے تو وہ جالی ٹپ کے اوکھا ہو کے جا کے کنوں نو ہاتھ پائے تے مالک ایتھوں پھڑ لے. ہوں بندیاں دی قسماں دو نے. ایک تے بندے او نے جڑے آکھن گے نہیں یہ دا علاج ہے، ٹھیک ہے. ایک دوجی بھی قسم ہے اتریا بندیاں دی. وہ کی آکھن گے آئے چھاڑ پراں مار چلنا ہے. تساں توجہ فرمائی دیکھو نا، دوویں قسم نے بندیاں دی. تانوں پتہ ہے بڑے بندے بڑے بڑے اوترے. کئی بندے کسی دی شاید چوری چک لیں تے لوگ آدھے نے ماڑا کیتا سو، عیب کیتا. کئی دوجے پاسے بنے چلو خیر صلاح دا کی پہ بگڑتا، اس گھٹ کی توجہ رکھنا. مختلف ذہن ہوندے نے. جہاں بندہ اتوں پھڑ لینا ہے وہ متعلق بندے سوچتے ہیں. کئی بندے ہوندے نے اس طرح کے پلے مانس، وہ کی آتے ہیں، وہ آتے ہیں چھڈ پنا چودھری 25 مربے تیرا باغ ہے، ایک کنو ہے، تو کہڑی گل مگر پی گیا. اگر کوئی بندہ اس واقعے نو بیان کرے کہ فلانے یار مقام تے موٹر وے تے کار بندے تھلے چنگی نویں گارڈ نال نوکر نال اتر کے اس کنوں نو ہاتھ پا لیا. ہوں جہے بندے انہوں جانتے ہیں کہ چودھری وہ چنگا بھلا ہے، توجہ رکھنا. ودے تے منن گئی نہ پہ انہیں کام کیتا. تو ویسے جب معصوم نہ ہوئے تو من بھی جانا چاہیے. مہربانی جناب، تساں بڑی توجہ نال سماعت فرمایا. اگر معصوم نہ ہوئے تو من بھی جانا چاہیے، کیونکہ بندہ معصوم نہ ہوئے تو غلطی کر سکتا ہے. کسی ویلے بھی بندہ غلطی کر سکتا ہے. تو اگلا بندہ 25 مربے کا مالک ہوئے، وہ متعلق بھی بندے چھتی نہیں منتے. وہ آدھے وہ چنگا بھلا بندہ ہے، ایک کنوں تو اس پھڑ چھڑیا، ایک کنوں تو اسی نہیں منتے جی، ایک کنوں تو اس باہوں پھڑ چھڑیا اسی نہیں منتے، ایک کنوں تو اس باہوں پھڑ چھڑیا اسی نہیں منتے. تسی چنڈالے پہ پھرتے ہو تو میں ذہنی طور تے مدینے پہ پھرنا سار اٹھاؤ. جڑے بندے اتنے کر کے کھلو جی اسی نہیں منتے. ہوں ایک کنوں تو ایڈا وڈا بندہ، ایڈا وڈا بندہ، ایڈا وڈا بندہ، ایک کنوں تو اس بندہ پھڑ چھڑیا ایڈا وڈا بندہ، ایک کنوں تو اس بندہ پھڑ چھڑیا. ویسے گل کچھ بندے تے سوچن گے، لیکن بندے نو سوچنا پائے گا بھی ایڈا وڈا بندہ اس باہوں ایک کنوں تو بندہ پھڑ چھڑیا ہے، اور وجہ تو کوئی ہوئے گی، وجہ کوئی ہوئے گی. وہ بھی ایک کنوں نال مر نہیں چلا تے نہ ایڈا وڈا انہوں نقصان ہو گیا ہے. وہ بھی یہی پہ ثابت کردہ پھڑ کے اے ویخ لو اے بنیا کی ہے تے وچوں کی. تساں توجہ فرمائی. مولا تانوں آباد و شاد رکھے. جڑے بندے مجلس پہ سنتے ہو نا، میری انہاں نال گل ہے، وچوں کچھ بندے کنواں دا سواد پہ لیندے نے تے کئیاں بندے نوں فدق والی گل تے بھی سمجھ آ گئی. سار اٹھاؤ میرے نال. اے دا مطلب ہے معمولی گل نہیں. اگر کوئی مالک کسے نوں ہاتھ پاندا تے ثابت اے کردا ہے کہ ویکھ لو بنیا کی ہے تے وچوں کی ہے. کروڑ فدق میں بطول دی جُتی تو قربان کراں. زہرا بھی مسجد تاں یہ پتہ لگ جائے بنے کی نہ تے وچوں کی. مولا تانوں آباد و شاد رکھے. ذہن بیدار رکھنا جی. لو جی، یہ مطلب وارث وارث ہوں، وارث آباد رہو. ساڈے پنڈ کے بندے گنا پٹ لیا سی کسی جٹ کا، تو جٹ تمہیں پتا جویں دے ہوندے نے، وہ آکھے ایتھے گڈ کے جا انجے، وہ آکھے ایتھے لا. تمہیں میں دساں کی بھی وہ بندہ اس ویلے جس گنا پٹیا سی نا بچارے، تو اس ویلے 20 سکیل دا افسر. گجراں والے دی کوٹھی ہے. کدی میں لگا نا
تے وہ لکھیا ہے تے میں پھر وینا پہ لوکاں تو کوئی نہ پتا جی ساڑھے پینڈ دا جی ہو میں لوکاں کو نہیں پتا پہ یہ جڑا افسر ہے اس گنا پٹیا سی چوری محمد حسین دا وہ صحیح تو پڑھ لیا اس آ کے اتنے گڈ تے لا تے سکنا نہیں چاہیے یہ پتر سک گیا تو میں تینوں اور بندے آن چودھری جان دے کی پہ کرنا چل کوئی نہیں گل بات یہ چھوٹے ہیں تمہیں پتا ہے کوئی وقت ایسا گزریا ہوتا ہوں افسر ہو کے نہ پٹتا گنے پچھا جڑے گزریا وقت ہوتا وہ وعدہ گھاٹا بندے کو ہو ہی جاتا جب افسر نہیں سی ادوں کی گل ہے نا بڑے پرانی گل ہے تلیاڑے کی گل ہے گھر بیٹھا ہو جاتا بندے کو وعدہ وہ آخے اتنے گڈ کے جا تو لا تو گنا انجے ہی رہے بندے آخر چودھری چھڑ کہڑی گل مگر پی گیا تیرا اتنا کما دے ایک گن ہے اس گل بڑی ودیا کی جی میرے یاد ہے وہ سکے گنے ایک دی گل نہیں پوچھ کے پاویں سارا لے جائے ہوئے ہوئے وارث تے میں ہے نا ہوئے مالک تے میں ہے نا وہ سکے گل گنے دی نہیں اس مالک نو مالک ہی نہیں سمجھے اس وارث نو وارث ہی نہیں سمجھے یہ دا مطلب ہے ملکی مالک تے اعتراض نہیں کرنا چاہیے ویسے کسی دی ملکیت ہوئے تو انہوں مالک تے کم از کم سمجھنا چاہیے عزیزان گرامی قدر قرآن میرے ہاتھ ہے جس قرآن دے وارث موجود جے یہ نہ چوری تلاوت کرنا جائز ہے ہائے ہائے اس قرآن کو پوچھ کے ایسا نماز پڑھنی ہے نا بولو یار قرآن دا حکیم الصلاۃ یہ مطلب نمازی دا بھی حق ہے کہ وہ وارثاں نو پہچانے روزے دار دا بھی حق ہے کہ وہ وارثاں نو پہچانے حاجی دا بھی حق ہے کہ نرا ہار ہی نہ پا جائے وارثاں نو بھی پہچانے جی ٹھیک ہے تو ساتھ توجہ فرمائی ہوں میں قرآن دی آیت پڑھیے نا جنا خالق فرماندہ ثم اورثنا الکتاب الذین اصطفینا من عبادنا جنی تواڈی ہن توجہ ہو گئی ہے نا ہن زیادہ دیر نہیں لانی اللہ فرماندہ ہے کہ ہم نے وارث کر دیا کتاب کا ان لوگوں کو جن کو ہم نے اپنے بندوں میں سے چن لیا ہائے ہائے ہم نے ان لوگوں کو اپنے بندوں میں سے چن لیا ہے یہ چن لین والی گل بڑی ضروری ہے تو حسین چ رکھنی اللہ فرماتا ہے ہم نے چن لیا یہ مطلب چنے ادو ہی جاندے نے جدو سارے ایکو جائے نا یہ مطلب اللہ دے بندے بتھیرے نے لیکن سارے ایکو جائے شکریہ بچوں چنے نے نا نستفینا ہم نے چنے ہیں کن میں سے من عبادنا جو ہمارے عبد ہیں نا ہمارے بندے ہیں ان میں سے ہم نے چن لیے ہیں اس کتاب کے وارث ثم اس سورہ مبارکہ فاتر ہے یہ جناب 22 سپارہ ہے تو یہ جناب 32 نمبر آیت ہے خالق فرما رہے ہم نے چن لیے ہیں اور 3 قسمیں ہیں ہمارے بندوں کی اللہ فرماتا فَمِنْهُمْ ظَالِمٌ لِنَفْسِهِ میرے بندوں میں سے ایسے بھی ہیں جو اپنی جان پر ظلم کر لیتے ہیں یعنی گناہ کر لیتے ہیں گناہ ایک دوجہ اللہ فرماتا فَمِنْهُمْ مُقْتَصِدٌ دوسرا گروہ وہ ہے جو کبھی گناہ کرتا ہے کبھی نہیں کرتا سار اٹھاؤ ایک کیڑی قسم ہے جناب ظالم لنفسہ جو اپنی جان پر ظلم کرتے ایڑا بندہ گناہ کرتا ہے نا کسے نال ککھ نہیں کرتا اپنی جان تے ظلم کرتا وہ جو بندے بڑے عجیب و غریب نے 150 دی کڑی مسیطے لوان تے اندر میں لوائی تے کتنا خربوزہ توڑ کے جتیاں کھا لینا تے آکھنا جو اللہ نے منظور سے فرمایا وہ بھی اپنی جان تے ظلم ہے اپنی جان تے ظلم اللہ فرماتا ہے ایک تے گناہگار نے دوسرا مقتصدن ایک کونے جڑے درمیانے نے جڑے کدی جائز کر دیں بولو بولو جی کدی ناجائز کر دیں کدی چنگا کام کر دیں کدی پیڑا کام کر دیں اللہ دی نظر اجے سارے جڑے نرے گناہ کر دیں وہ اور نے جڑے کدی کدی چنگا کر لیندے تے کدی کدی مندا کر لیندے کئی تے ادھے گھنٹے مننے چ دوویں کر آوندے مثلا چنگا بھی تے مندا بھی مثال دے طور تے جمعہ بھی پڑھ آونا تے اوندا جُتی بھی کسے دی پاو بولو کی خیال جی اور دوویں کم ہو گئے نا کئی باری بندہ جُتی چکن گیا نہیں ہوندا جمعے دا ثواب لے لیندا کیونکہ جمعہ پڑھن گیا ہوندا وہ جدوں واپس آ کے لے لین دی جُتی پان لگدا نا کول کھسا پیا ہوندا کسے کنجر دا وہ تو اگلے بھی پیڑا سمجھتا نا اپنے آپ تو چنگا ہی سمجھتا نا ثواب جمعے دا بھی لے لیا بولو تے آؤں کہتا گھسا بھی پا ہے انہوں اندر مقتصدن درمیانہ کدی چنگا کر لیا مولا تو آباد کدی پیڑا کر لیا ایک قسم ہو رہے اللہ فرماتا ہے منہم اور ان میں ایسے بھی ہیں
کیسے؟ سابقم بالخیرات باذن اللہ، وہ اللہ کی اجازت سے نیکیوں میں سبقت کرتے چلے جاتے ہیں۔ جو نیکی کرتے ہیں پھر اس کے بعد اور نیکی کرتے ہیں، اس سے بہتر نیکی کرتے ہیں، اس سے بہتر نیکی کرتے ہیں، اور اس سے بہتر نیکی کرتے ہیں، اتنی سبقت لے جاتے ہیں۔ مثلا نیکی اس مقام تے بھی کسے ویلے کر جاندے نے کہ ایک ہاتھ دی فٹ دی حرکت سکلین دی عبادت تو بہتر ہو جائے۔ صدقے جاواں، آباد رہو جناب۔ سابقم بالخیرات، وہ نیکیوں میں سبقت کرتے جاتے ہیں۔ توجہ فرمایا جی، کنیاں قسمہ ہو گئی ہیں، مولا تو انہوں رکھے آباد۔ ہون تریوے قسمہ جڑیاں میرے کل قرآن پاک ہے نا جی، اس ویلے یہ دا تشریح یہ دی کیتی ہے مولانا شاہ عبدالقادر محدث دہلوی نے۔ یہ دیوبندی دوستان دی ترجمہ تشریح ہے، یہ سنو انہوں نے کی کیتا ہے جی، جو کیتا نے میں دسنا ہے کہ میں کو کڑے چ منہ کر کے گل پہ کر سار اٹھاؤ۔ وہ فرماتے ہیں کہ اللہ نے امت میں 3 درجے بتائے۔ کنے؟ 3۔ پہلا ایک گناہگار، ایک درمیانے، ایک اعلیٰ۔ ٹھیک ہے، گل صحیح کی نے۔ ایک گناہگار، ترتیب ٹھیک ہے ویسے، ہیٹھا ہوتا دی۔ ایک گناہگار طبقہ، ایک درمیانہ، درمیان چی ہے نا، درمیانہ طبقہ، ایک گناہ کر دینے، ایک کدی کر دینے کدی نہیں کرتے۔ ایک اعلیٰ، اعلیٰ ہونے جڑے ادنا کام نہیں کرتے۔ صدقہ جامعہ گناہ تا کدھر رہ گیا؟ اعلیٰ۔ ہن تساں توجہ فرمانی ہے، کدی نیلام کر ویکھیا جی؟ اج نو تارک عزیز شو اج کل آندے، اگر تساں ویکھیا ہوئے تو پھر میں تہاڈے نال گل کر۔ وہ کسے ویلے نہ آندا جڑے موٹا بندہ نا میرے حال دا وہ آ جاوے با، وہ پھر 4-5 آ جاندے موٹے اس طرح کرتا۔ وہ پھر آندا ہے پہ جناب حال دسے گا، ٹھیک ہے، وہ تھوڑی ہوتی تالیاں بجدیاں نے، پھر ٹھیک ہے، پھر تھوڑی ہوتی تالیاں لوگ بجاندے نے، پھر ٹھیک ہے۔ یعنی حال فیصلہ کرتا ہے۔ میرا دل کرتا ہے کہ میں اپنے اس حال نو وچ رلاواں جڑا صرف ذکر اہل بیت واسطے ہے، جنہیں اتنا مخلص حال، کوئی انعام دا لالچ نہیں، کوئی تالیاں نہیں بجنیاں، کوئی نہیں ہونا۔ البتہ تائید میں لینی ہے اپنے حال دی، تو پھر قرآن دی تشریح کرنی ہے اللہ دے فضل و کرم نال۔ 3 قسمہ نے جناب، انہاں وچوں اللہ نے وارث قرآن چنے۔ قسمہ کنیاں؟ مولا تو انہوں آباد رکھے۔ ایک گناہگار، ایک درمیانے تے ایک اعلیٰ۔ اے میرا حال گجرات دا فیصلہ کرے، مہربانی کرنی جے کہ میں اشارہ کرن لگا بولنا جے کہ قرآن دے وارث اللہ نے چننے نے من عبادنا اپنے بندیاں چوں، جڑے اللہ بندے پیدا کیتے نے انہاں چ 3 قسم دے بندے نے، ایک گناہگار، ایک درمیانے تے ایک اعلیٰ۔ کی میرا حال فیصلہ کرتا ہے؟ کیا بات ہے؟ کیا اللہ انہاں گناہگاراں نو وارث قرآن بنائے گا؟ نہیں۔ درمیانیاں نو بنائے گا؟ نہیں۔ کنو بنائے گا؟ اعلیٰ نو۔ اے تساں ایڈے وثوق نال گل کیوں کیتی ہے؟ میں سلام پیش کرنا جنہ بندیاں نے اعلیٰ آکھیا ہے، کیونکہ میرے مجمع چ کوئی ایسا بندہ نہیں جڑا اس گل تو واقف نہ ہوئے، چونکہ ورثہ اعلیٰ ہے۔ کیا بات ہے جناب؟ گل سمجھ آ گئی جناب؟ بچہ تک بھی گل پہنچ گئی۔ چونکہ ورثہ اعلیٰ ہے، ادھر کوئی کمی نہیں، اے لا ریب ہے، لا ریب ہے۔ اے نہ تے کدی کدی نعوذ باللہ تے نہ بالکل نعوذ باللہ، اے کل بھی اعلیٰ سی، آج بھی اعلیٰ ہے، پھر بھی اعلیٰ رہے گا۔ اس واسطے کہ کسے ادنا دے منہ چوں نکل کے قرآن نہیں بڑھیا، اعلیٰ دے منہ چوں نکل کے قرآن بڑھیا۔ مصطفیٰ تو اعلیٰ ذات ہی کوئی نہیں، کیونکہ جس بھیجیا وہ بھی اعلیٰ، جنہیں دل تے آیا وہ بھی اعلیٰ، جنہیں منہ چوں نکلیا وہ بھی اعلیٰ، تے آپ بھی اعلیٰ، جنہوں اللہ نے ہمیشہ اعلیٰ رکھے ہیں۔ ایک کیویں ہو سکتا ہے کہ ایسا وارث کسے ادنا نو بنا دے وے؟ یہ میرے حال نے فیصلہ کیتا ہے، اس مجلس سے ازاج آن والے سامعین نے فیصلہ کیتا ہے۔ اس قرآن دی سائٹ تے دیوبندی عالم لکھدا ہے مفسر، ہن میں نہ مفسر ہاں تے نہ محدث ہاں، یہ محدث بھی نے تے مفسر بھی نے، انہاں دے مقابلے تے مینوں تے کسے سمجھنا پیو جا کم کر جا کے، نہ تو مفسر قرآن تے نہ تو محدث،
تیری گل دی کی اہمیت؟ ٹھیک ہے جناب، میں نہ محدث ہاں نہ کوئی ایڈا بڑا مفکر ہاں، میں تو ایک شیعہ ذاکر ہاں، ایک خطیب ہاں، ایک چھوٹا جا مقرر ہاں. گل میں اسے حال کو فیصلہ لینا ہے تو قرآن ایتھے رکھ کے لینا ہے. سار اٹھاؤ میرے نال، ایتھے پورے اعتماد ہو کے گل کرنی جی. تو ہی فیصلہ کیتا ہے نا آلہ والا. بولو یار، ہر بندہ من گیا نا کہ 3 گروہ نے تے اللہ چنے گا انہوں نے جڑے آلہ ہون. یہ سن کی لکھے یہ فرماندن کہ ایک گناہگار، ایک میانہ اور ایک آلہ، سب کو گنا اللہ نے چنے ہوئے بندوں میں. سب کو چنا اللہ نے، سب کو گنا اللہ نے چنے ہوئے بندوں میں. اس آخیا پہ ایک گناہگار نے، ایک درمیانے نے تے ایک آلہ نے. اللہ سارے آخیا پہ قرآن دے وارث نے. ٹھیک ہے چلو، چھوٹا منہ بڑی بات، محدث نہ صحیح، میں مفکر نہ صحیح. ایک گل تے میرا حق بنتا پہ عقل منداں نو پوچھاں، جے سارے اکو جیسے تے 3 وکھرے وکھرے کیوں گنے؟ کیا بات ہے جناب، آباد رہو. یہ بہت شکریہ جناب، ہر عاقل تک میری دعوت ہے. یہ مطلب ہے کہ کسی ویلے بھی بندہ چول مار سکتا ہے. تو وہ گل بھول گئی ہے نا، کار توڑ کر مالٹا پھڑنا، تو گل بھول گئی ہے نا. اگرچہ بندہ واہ ہے پر میں اندھے کو اندھیرے میں بڑی دور کی سوچی. میں دسن لگا انہوں ہویا کی جی، میں دسن لگا دی مجبوری دسن لگا. میرے محترم میں مجبوری دسن لگا پہ ایڈے بڑے مفسر دی مجبوری کی بنی ہے. ایسا کہ سارے اللہ نے چنیا بندیاں چ گن لینے. کیڑے کیڑے؟ گناہگار بھی ویچی، درمیانے بھی ویچی تے آلہ بھی ویچی. اللہ فرماتا نستفائنا. کیڑا بندہ آندا بھی ان پڑھا سی تے وہ جی پڑھے لکھے نے. ہاں میں پڑھیا لکھیا، ایتھے ثابت کرنا ہے وہ پڑھیا لکھیا نہیں، آپ پڑھے لکھے. میں انہیں ثابت کر لگا. اللہ فرماتا نستفائنا من عبادنا، ہم نے چن لیا ہے ان کو اپنے بندوں میں. یہ سارے اکو جائے تے بچو چنیا کی. کیا بات ہے، ہوں میں مطمئن ہوا جناب، شکریہ. یہ مطلب ہے اگر 3 اکو جائے ہوندیاں قسماں بندیاں دیاں تے 3 اللہ وکھریاں وکھریاں نہ گندا. تے جے وچوں ایک چننی نہ ہوندی تے پھر لفظ چناؤ نہ آندا. یہ مطلب ہے اللہ نے چنیا وچوں. یہ مولوی صاحب نو کی مجبوری بن گئی ایڈا وڈا مفسر ہو کے سارے اکو جائے آ چھڑن؟ وہ میں دسن لگا، وہ میں ہی دسنا ہے. یہ تو جی میں دسنا ہے اللہ دے فضل نال تے صدات عظام دی دعاواں نال، کسے نہیں دسنا. جیڑا بندہ کنواں دی ریڑھی تے جا کے آندا ہے کی پار، وہ آندا 100 روپیہ درجن، وہ آندا آلہ 100 روپیہ. لفافہ توں پھڑ دے پانا میں، وہ آندا میں پان نہیں ہوتا. توجہ فرمانی جی، تھوڑی کیا بات. میری گل سن لا پائیا، میں چنگے پاؤں گا پر میں چنن نہیں ہوتے، میں چنن نہیں ہوتے. وہ آندا یار گل سن میری، انج میں نہیں لینے. یہ مطلب ہے جیڑا چننا چاہتا ہے وہ سمجھتا پہ سارے ایکو جائے نہیں. جیڑا چننا چاہتا ہے وہ سمجھتا ہے بہت شکریہ جی سارے ایکو جائے نہیں. تو جیڑا دینا چاہتا ہے پتا انہوں بھی ہے سارے ایکو جائے نہیں. کچھ انہوں پتا ہے کہ جی چن کے لے گیا تو مگر لیا نو کیسے پوچھنا. تو توجہ نہیں نہ فرمائی، آباد رہو. وہ سمجھتا ہے بھائیا میں تو چن لیں، تو چن کے لے جائیں، مگر تے کاکھ نہیں نہ رہنا، مگر تے کاکھ نہیں نہ رہنا. تے مگر لیا نو پوچھنا بھی کسے نہیں، مگر لیا نو پوچھنا بھی کسے نہیں. مولوی بھی جاندا جے میں چنے دا چھڑے نہ تے مگر لیا نو تے پوچھنا بھی کسے نہیں. سار اٹھاؤ، آباد رہو، آباد رہو. وہ آندا میں چنن صدقے جاواں. اور گل سن لو، کئی بچوں ایو جا بھی ہوندے نے. وہ آندے چل پھر لیا 200 روپیہ درجنی، چگلا بھائی چگلا. وہ 200 لے کے آندا چگلا. وہ بندہ چگدا ہے اپنی مرضی نال چگدا کر لیا کہ جدوں کھان لگدے نے سارے جی تے کسے جی کول وچوں پھسا کنوں آ جا وچوں گلیا. وہ کڈ کے آندا میں نہیں کھا، مینوں پرتا کے دیو. وہ آندا کھا، میں چک کے لیاندے. وہ آندا ہے وہ کھول کے نا کنوں تے گلیا بہا کے آندا ہے روویں ہاں تو چگن نو. تو توجہ ہی نہیں فرمائی میں کی آکھیا، روویں تو
آ چوک کے لے آندے نہیں آ گلیا تو ہی چگے وچوں گھر دا وڈیرا آندا او کھلو جو کی ہویا جے رولا کیوں پاس ہو سکا ویکھو جی ویکھو پیسے بھی بد دے آیا تے چوک کے لے آیا تے لے کی آیا او پھر بزرگ آندا او چھڈو پراں جویں دا او ہے سی کیا بات ہے جویں دا او ہے سی اس اوویں تے چڑنے سڑنا یاد رکھی جدوں ناقص چنے تے ناقص چن دے کامل چنے تے کامل چن دے بندہ چنے تے اپنے جیسے چن دے اللہ چنے تے اپنے جیسے مولا تو انو آباد و شاد رکھے کیا بات ہے بابا جی نہایت شکریہ جدو اللہ چنے گا تے اپنے صاحب دے چنے گا ایتھے میں نو سواد آن لگا مثال دا جدو او بندہ آندا کھلو جاؤ میری ہتھی نہ پاو میں کنوں دے بچ وڑ گیا سا سبحان اللہ اوے میں کنوں دے بچ وڑ گیا سا میں ویکھے سن خوبصورت لگے نے تے میں موٹے موٹے بڑے بڑے بچوں چون لے آندے نے میں بچ وڑیا سا کنوں دے ہتھی پہ پیندے ہو منو کی پہ ساری بچوں اے بچوں بھائی کیا بات ہے چندالے دیو شریفوں کمال کی تیجے میری بلا جانے کے بچوں اے دا مطلب جدو بندے چون دے نے اتوں بیندے نے بچوں نہیں جان دے کیا بات ہے کوئی آندہ بزرگ نے صدقے جاواں بندے لانا اپنا صاحب یہ مطلب بندے تے چننا نہیں تے اللہ تے چننے چ فرق ہے جدو اللہ چنتا ہے علیم بذات الصدور ہے جنہ خالق اتوں جان دے انہاں بندیاں نو وچوں جان ہن دسن لگا وارث قرآن اج تھا میں پیا چمنا ایک قرآن دا بار دا پس بولو بولو قرآن دا بار دا پس یہ ہن میں چمنا ایک قرآن دا اندر دا پس یہ مطلب ہے دا بار بھی پاک ہے مولا تو انو آباد رکھا جناب ہون لطف آیا ہے ایدہ بار بھی پاک ہے ایدہ اندر بھی پاک ہے اندر بار پاک ہوئے تو شاید مول لڑی ہوتی تانبے دی چمک جڑی ہے سونے تو خوبصورت ہے کیونکہ تانبا چمک دا تو وچو سرخی نکل دی سونا چمک دا تو وچو زردی نکل دی سونا پسا ہوندہ ہے تانبے نالوں پسا ٹھیک ہے نا پسا زردی مائل ہوندہ ہے تے تانبا جڑا ہے وہ وچو سرخی مائل ہوندہ ہے تانبے دی چمک سرخی ہے لیکن مل سونے جنہ نہیں وہ بھی دھات ہے تو وہ بھی دھات ہے تو وہ بھی بچوں نکلتا ہے زمین دے تو وہ بھی بچوں نکلتا ہے تو نہ وہ کھادا جاندہ ہے تو نہ وہ کھادا جاندہ ہے تو دھات ہی نا ایک دے کوکے تے کانٹے بندے نے وہ تولیا ماشیاں چھ وکدا ہے تو ایک کلوہ نال وکدا ہے تانبا وجہ صرف ہے نہیں ہے دانشور لکھ دینے کہ دنیا دی کسے دھات نو کٹیے نہ جدوں وہ تو بارو رنگو دا ہور ہوندا ہے تے اندروں دا ہور ہوندا ہے سونا اس واسطے قیمتی ہے کہ ایڈی ڈلی تو لائے کہ تسی 2 کلو بھی کٹو جڑا رنگو دا باہر ہوندا ہے کوئی رنگ یہ دا مطلب جڑا اندر باہر ایک ہوئے وہ قیمتی ہے ہائے ہائے بندہ بھی وہ قیمتی ہے جڑا اندر باہر ایک ہوئے ساڑھے پنڈ ایک بابا سی تے وہ دا ساری زندگی پتہ ہی نہیں لگا پہ چاہ پسند کردا کہ لسی پسند کر حالانکہ کئی بندے لسی پسند کردے نے وہ آندے نے چاہ کچھ نہیں کئی بندے نے چاہ ٹھیک ہے لسی کچھ نہیں وہ بابے نے کی کم سی جدھر لسی ہے نا انہاں آخنا بابا جی لسی پینی جے ہو سکتا لسی دیو جی لسی تے پلوانا دا کھانا ہویا 100 جتی مارو چاہ دے سر چاہ کی ہوندی اتھوں لسی پی جانی 100 جتی کدے سر چاہ دے سر اے میں اندر پہ ساڑو جی کو گالے کرنا لسی لسی ہوئی پلوانا دی خوراک کو چاہ دے سر 100 جتی مار کے لسی پی جا اگلے کر جانا اتنے چاہ پکی ہونی تے وہ چاہ دے آدھی ہونے انہوں نے بزرگوں چاہ پینی جے انہوں نے کہا جی یہ سے باریکاں لوگوں دا کھانا ہویا لسی کی ہے نری سستی 100 جتی مارو لسی دے سر وہ تو چاہ پی جانی انج دے بڑے جا سامعین بھی ہوندے نے ناصر باس نو ملے تے آکھیا جدوں توں پڑھ گئے ہیں تلیاڑے دا مگروں کی بڑھنا میں کھجل تے خراب پہ ہوئے جدوں میں نو ملے تے آکھیا جدوں توں پڑھ گئے ہیں مگروں ناصر دا کی بڑھنا تلیاڑا تلیاڑا لسی لسی یہ سانو ہوش ہونی چاہیے کہ جڑا کسی دی بدخوئی میرے اگے پہ کردا ہے میری بھی تے کسے اگے کردا ہی ہے
آباد رہو شاد رہو اپنی تعریف سننے واسطے کسی دیا کمزوریاں نہیں سنی دیا بندے دی اپنی کمزوری ہوتی مولا تانوں آباد و شاد رکھے اے اندر بار ایک ہوئے تے بندہ قیمتی اندر بار ایک ہوئے قرآن دا اندر بھی پاک ہے قرآن دا باہر بھی پاک ہے تکے نال نہ منا تے اکثریت دا روح پاک ہے نہ منا اسی مجبور ہاں چونکہ قرآن دا اندر باہر پاک ہے اسی یہ دا وارث انہوں مننے جدا اندر باہر پاک مولا تو انہوں آباد و شاد رکھے صدقے جامعہ جدا اندر باہر پاک ہوئے انہوں دا وارث بننے ہیں اگلی ایک اور گل سن لو جناب علی ایک قرآن پاک ہے تے تو انہوں پتا ہوئے یہ بندہ زیادہ تو زیادہ 80-90 سال تک کو بیٹھا ہوئے گا اخیر کو 100 سال دا بیٹھا ہوئے جے کو بیٹھا ہوئے 100 سال دا 90 سال دا 80 سال دا تے پتا ہو جے 150 سال پہلا میں قرآن پاک ہے جی اللہ اچھا یہ مطلب ہے 200-300 سال پہلا میں یہ ایسی تو صحیح نا اس طرح ہی پاک مولا تو انہوں آباد رکھیں جی تے آج پاک اچھا آسان خورے رہنا نہیں جدو آسان نہیں ہونا او دو یہ مطلب ہے قرآن ادو اچھی گل میرے کو آج دی مجلس سے کوئی نہیں یہ ماضی بھی پاک ہے یہ حال بھی پاک ہے یہ مستقبل بھی پاک ہے من جاؤ یہ وارث بھی ہو سکتا جدا ماضی بھی پاک ہوئے ہائے ہائے جدا حال بھی پاک ہوئے صدقے جاواں جدا مستقبل بھی پاک ہوئے یہ مطلب ہے قرآن ہر ویلے پاک ہے ہر ویلے تے یہ محافظ کون ہو سکتا جیڑا ہر ویلے پاک ہر ویلے لو جی میں ان چنے دسن لگا آخری یہ گل ہے اگر سارے ایکو جائے ہوندے نا تے سارے دے مسیتے دروازے کھول دے سن پھر کھلے ہی رہندے مولا تو انہوں آباد و شاد رکھے یار صحابہ کرام دے دروازے مسجد کھول دے سن بولو جی کھول دے سن یہ جدو کھولے نے ادو اللہ بند نہیں کرائے سوال بڑا ہے جدو کھول لینے ادو اللہ بند نہیں کرائے وجہ صرف ہے نہیں ہے جناب کہ اگر ادو اللہ بند کرا چھڑ دن یا کھولن ہی نہ دینا تے کلا حضرت علی دا کھلا ہوندا تے کئیاں بندے آکھنا ہی ویسے ایسی بھی ویسے جان دو ویسے ایسی بھی کھول نہیں دے تے نبی کی آکھنا اسی بھی کھول لیں دے تے نبی پاک سانو کی آکھنا سی نبی تے اللہ چپ رہا جدو سارے بوئے کھل گئے ادو اللہ فرمایا میرا سونا انہوں کہہ دے بد کر ادو اگے نیا کوئی نہیں قرآن تے میرا ہاتھ ہے تار القادری بھی لکھیا ہے بس جلدی کر ٹھیک سبحان اللہ اللہم صلی اللہ علیہ وسلم ٹھیک سلام پیش پہ کر دینے قرآن تے میرا ہاتھ ہے نیا ادو اگے کوئی نہیں قبر اپنی جانا تے حاجی بھی ہیں اے حاجی دی تے کپڑے دی دکان ہوئے تے لوگ کہتے ہیں حاجی جی جڑا تساں پایا نا اے دے نال دا مینوں دیا تے کم سے کم حاج دا ہی کچھ نہ کچھ بندے یا کر چھڑ آ قرآن تے ہاتھ ہے طاہر القادری بھی لکھیا الا باب علی ابن ابی طالب سارے دروازے بند ہو گئے علی دا بوا کھلا رہا تے پوچھیا آ کے صحابہ کرام نے کہ ساڈے بند کس کرائے نے فرمایا اللہ نے ادا کھلوایا کیسے فرمایا اللہ نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے پوچھا یا رسول اللہ وجہ کی بنی فرمایا اصل چ ہر بی بی تے ہر بندہ ہر ویلے اس قابل نہیں کہ مسجد چاہ سکے ہر ویلے اس قابل نہیں کہ وہ مسجد چاہ سکے فرمایا اے بوا فرمایا انہاں دا بوا ہے اس گھر دے بچے بھی پاک نے بی بی بھی پاک ہے شوہر بھی پاک ورثہ پاک ہوئے تے وارث پاک ہوں ورثہ پاک ہوئے تے وارث پاک ہوں پرانے زمانے دور پیڑیاں ہوندیاں سن بندیاں دیاں تے انجن لگا ہوندا سی پنڈ دے منڈ اودے تے ایک ٹیوب ویل دے اوتے ایک نالی ہوندی سی پائپ اودے اوتے کوگو ایک لگا ہوندا سی اودے چوں آواز ہوندی سی ٹو ٹو دی اور بندہ 20 کلیاں تے جا کے تے او پانی بندا سی تے او آواز جدو خراب ہوندی سی نا ہوتی ادو انہوں پتہ لگ جاندہ سی پہ انجن سے نقص پہ آباد رہو جناب سمجھ آگئی جناب گھر پرانے بندے سارے جان دینے وہ آواز ٹو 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 وہ دی آواز کمی بیشی ہونی تو انہیں اتھو نسنا پہ انجن نو آگ پہ گئی ہے یا خرابی آ گئی ہے تیل مک گیا ہے یا واپسی دا پانی بند ہو گیا ہے یہ ساریاں گلنا سن دی سارا پنڈ سندا سی آواز خراب سارا پنڈ نہیں سی نستا مولا تو انہوں آباد و شاد رکھے
सारा पिंड आवाज़ सुनता सी खराबी पै गई है। सारा पिंड क्यों नहीं सी नसता? मालो तुहानू आबाद रखे। सारा पिंड ना वह वारस सी पैली का, ना वह इंजन का मालिक सी। आवाज़ की खराबी वेख के नसदा हो जो वारस ते मालिक हो। यदा मतलब है कभी भी ना सोचना कि मदीना वसदा क्यों रहा, एक वेड़ा शबीर का उजड़ क्यों गया। खुदा की कसम जो यजीद ने इस्लाम के इंजन च खराबी पैदा की है, आवाज़ जरा को बिगड़ी है, वो उठया मदीने चो जो मालिक भी सी ते कुरान का वारिस भी सी। जो वारिस नसते ने नाल पुत्र भी नसते हैं, जो मालिक नसते ने नाल धीयां भी तुर पी। इत्थे किसी को पता लगे मकान नू अग लगी तो वारिस तुरना है, तो मालिक ने नसना है। वह 13 साल का भतीजा हो उस भी नस जाना, वह 18 साल का पुत्र हो उस भी तुर पैना, वह 32-33 साल का भरा हो उस भी तुर पैना। तो मैनू माफ़ कर देना जिस घर नू अग लगी हो ना, खुदा की कसम ना वह भैन घर बहिंदियां ने, ना वह धीयां घर बहिंदियां ने, ना वह भतीजियां घर बहिंदियां ने, तुर पैंदियां ने गोदां विच बाल लैके ते नाल रौला पांदियां जांदियां, रलिया जे साडा मकान सड़ गया जे, रलिया जे साडा मकान सड़ गया जे। जिहड़ा बंदा पानी की बाल्टी किबला सुट दिंदा ना, मकान बचे तो भावें ना बचे, कम से कम वारिस राजी हो जाता है। इस वक्त कोशिश तो की है ना, अब पानी लैके राह च भी बंदे डिगदे मैं वेखे ने, बाल्टियां पानी दियां राह च लैके बंदे डिग पैंदे ने। जिस वारिस ने वेख्या ना जांदा सी पै बुझाण वास्ते, उहदे ते खुदा की कसम कम से कम वारिस राजी हो गया कि चलो कोशिश तो मसरूफ सी ना। आ जिहड़ा हजूर ने परना फेरिया ना मेरे मौला ने, हल मिन नासिरिन यंसुरना, माफ करना कोई शबीर ने मदद नहीं मंगी, ज़हरा दे लाल ने ते मौका दिते होए अग लग गई जे साडे घर। ओए कोई रड़ो है नबी राजी कर लो, ओ जिहड़ा साडे नाल आ गया ओए रसूल राजी कर लो। मैं समझना कि बिला शबीर ने गुरबत का होका नहीं दिता, हुसैन ने सखावत की इंतहा कर दी। वैसे जिदा अकबर मार छड़िए उहदे च कुछ गुंजाइश रह जाती है। शबी कद केड़ी जुलझना, चलो मैं इन्हां मिनटां च मुकम्मल करना। जिदा अकबर मार छड़िए, जिदा अब्बास कतल कर दी, जिदा 6 महीनों का गोद कतल कर दी, कोई गुंजाइश रह जाती? बोलो यार रह जाती? शबीर की सखावत की इंतहा हो गई। खुदा की कसम अकबर की लाश है, अब्बास की लाश है, हजरत अली असगर की लाश है, तो विच लाशां दे खलो के ज़हरा दा लाल पे फरमांदा है ओए हुण भी कोई है जिहड़ा बतूल दियां धीयां दा हया करे। मेरे नाल रल गया ना कदी, ते खुदा की कसम इत्थे आके कोई बंदा तो वैसे ही माफ नहीं करता, लोग गुंजाइश नहीं देंदे। खुदा की कसम बतूल दे पुत्र ने उत्थे भी गुंजाइश दी। भावें किड्डे पैड़े होए हुण भी आखो तू अमीर है, तेरा प्यो अमीर है, ते असीं ज़हरा दियां धीयां दे मुरीद हां। जिहड़ा हुण भी आ जाए मैं माफ करने वास्ते तैयार हां। मैं समझना मेरे मौला ने माफी का ऐलान किया, कोई हया कर सकदा है? बोलो तुहानू एक और गल दसा, जेड़ा बंदा मेरे पुत्र के मुंह ते चपेड़ मारे मैनू गुस्सा लगना कि नहीं? बोलो बोलो बोलो। उत्थे बाहर मेरी धी अड्डे ते खलोती होवे ते कोई बंदा उहदे लो पैड़ा वेखे, वो बंदा उहदे मुंह ते चपेड़ मार दे, मैनू पुत्र वाली भुल जानी। मैं आखना कोई गल नहीं, कोई गल नहीं, हो मेरी धी का हया किया। इन्हां पुत्रां ते धीयां दा हया ते हुंदा ना, पुत्रां दी सूरत हो रहे ते धीयां दी सूरत हो रहे। तमाचा एक वजह सी हजरत यूसुफ अलैहिस्सलाम नूं, सारी जिंदगी यकूब उच्ची आवाज़ नाल रोंदा सी, ते जेड़े बंदे आके पुछदे सन ना कि हजूर तुसीं इन्ना रोंदे हो, होया की है? हजरत यकूब पुछदे सन तू मेरा यूसुफ वेख्या है सी? बंदे आंदे सन तेरा एडा सोहना पुत्र है, असां एडा सोहना किसी दा वेख्या ही नहीं। ते हजरत यूसुफ प्यो रो के आंदा सी हुण मैनू दसो ओ जड़ियां गल्लां अल्लाह ने एडियां सोहणियां बनाईयां सन ओ कोई तमाचे वास्ते? मुसलमाना कला बह के सोची रोइए ना ते की करिए, नबियां नू पुत्रा दियां चपेड़ा नहीं भुलिया। नबी दी हालत कबर च की होवेगी जदों इहदियां धीयां तमाचे खादियां रही। तुसी मेरे नाल रल गए हो ते रोज ना शहादत पढ़ी दी है, ते रोज ना वो शहादत वाला माहौल बनता है। ये देखो मखसूस अयाम हुंदे ने, तुहाडे दिल ऐसा है कि माहौल पैदा हो चला है शबी दा, वरना हर रोज तो शबियां नहीं बरामद होंदियां। ये बड़ा नाजुक मरहला है, क्योंकि मैं समझना कि मुसाहिब अहले बैत अगर किसी बंदे की पूरी नहीं पैंदी या बंदे चुप ने तो खत्म कर दे, तो हीन न करे कि बयान करता रहे अकबर किवें नत्ता है, तो बंदे मुंह वेंदे रहन।
میں سمجھنا بھی اس بندے نو قبلہ چھڑ دینا چاہیے تے یا پھر بیان کرے تو رکت ہونی چاہیے. میں بالکل قریب تو اذان پہ ملتی ہے. ایک میں ضرور اعلان کرنا, مینو معاف کرنا چونکہ میں مصائب شروع کر بیٹھا, مینو خالق بھی معاف کرے. میرے سامنے کھلا قرآن ہے, اے اذاناں بچ گئیاں. حرمت قرآن بچ گئی اور مسجدہ دیا آبادیاں بچ گئیاں. خدا دی قسم لوگ مسجدہ چ کھلو کے شراب پیندے اور اگر زہرہ دیاں تھیاں شام نہ ہو دیاں جی میں یزید قبلہ چاہتا سی مسجد دی کوئی حرمت نہیں سی رہنی. مینوں خالق معاف کرے اذان دے وچ ایک لفظ آکھن لگا میرے عزیزو تی بلا لیندے نے بندے پیو دا آخری ویلا ہوئے تے لوکی تی بلاندے نے سیانے بندے آندے نے چلو بلا لو کوئی گل کر لے گی پیو نال ہیں پیو نال کوئی گل کر لے گی تے پیو او دے نال گل کر لگا. جڑے نوجوان بچے بیٹھے ہو میری عمر 50 دے قریب ہو گئی جڑے بچے بیٹھے ہو غصہ نہیں کرنا. میرے بیٹے نے 3 2 میری بیٹیاں میں بیٹی تے بیٹے دا ماحول ایک منٹ چ پڑھ دینا. پیو دا آخری ویلا ہوئے غصہ نہیں کرنا نوجوانوں اور بزرگوں تساں بھی غصہ نہیں کرنا. پیو دا آخری ویلا ہوئے تے فطرت پتر دی کہ باہرلی بیٹھک چ بیٹھ کے آندا امی میں اوتھے بیٹھا ضرورت پئی تے مینوں سد لے آباد رو ضرورت پئی تے مینوں سد لے جے تے میں اوتھے بیٹھا میں جاندا کدھرے نہیں. ابو واش روم جانا ہویا تے میں ایتھے ہی ہوں, میں ڈاکٹر لے آنا ہو تے میں ایتھے ہی ہوں, دوائی لے آنی ہوئی تے میں ایتھے. پتر اوتھے بیٹھ کے آکھے گا لوڑ پئی تے مینوں دسیا جے. تی 20 دن پہلا آئی ہوئے نا پیو دی موت تو چولی چو سیر نہیں کڑتی. یہ فطرت ہے, تی دی مجبوری ہے. خدا دی قسم جڑے ویلے پانی بھی پاندی ہے پانی کسے ویلے بیمار دا وگ بھی جاندا نا. میرے لو ویکھیا جے نوجوانوں غصے دی لوڑ نہیں. اگر پیو دا ایتھوں پانی وگے نا تے یا تھوک ایتھوں وگے تے پتر کول ہوئے تے ٹشو نال صاف کردا ٹشو نال صاف کردا. تی کول ہوئے تے اپنے دوپٹے تے پلو نال صاف کردا ہتھاں نال صاف کر دی ہے تے نال منہ دے منہ رلاندی ہے. تے جڑے ویلے پیو 1 منٹ چپ کرے نا 1 منٹ تے نال کان دے منہ لا کے آندی ابو تسی بول دے کیوں نہیں ابو جدوں تسی چپ کردے ہو میرا دل ڈردا ہے. میں کدی چپ نہ کرے میرا سلطان بابل. میرے عزیزو تی کول بیٹھی ہوے 20 دن تو آخری گل کر رہے ہوں آخری سال آوے تے چہرے تے موت دی زردی آوے تے سیانے بندے آندے نے ہن اٹھا لو اٹھا لو تی اٹھا لو. کوئی احساس کر رہے میں کی پر لوگ آندے تی اٹھا لو کولوں اٹھا لو. وڈیرے بندے جا کے تی ساڈی گل سن وہ کدی چاچے لو ویندی ہے تے کدی پیو دے چہرے لو ویندی تے رو کے آندی ہے مینوں نہ اٹھاؤ مینوں پتہ لگ گیا ہائے مینوں نہ اٹھاؤ مینوں پتہ لگ گیا جے میرا ویڑا پیو دا اجڑن والا ہے مینوں نہ اٹھاؤ. لیکن سیانے بندے آندے نو کی پہ ویندے ہو اٹھا کے لے بھی جاؤ. کی صلاح جے پیو تی دے سامنے دم دے وے. میں اس محترم شیعہ سنی مجمع کو پوچھنا اج دے سرانے تی نو اٹھا کے کھڑ دے ہو او دے سینے تے کوئی سوار ہوندا ہے او دیاں زلفاں وچ کسے دا ہاتھ ہوندا ہے اپنی چار پائی تے اپنے گھر ہوندا ہے تے تی نو تسلی دین والا 100 بندہ موجود ہوندا ہے جڑا سر تے پیار رکھ کے آندا تیے اورا اسی تیرے سر تے تیرے چاچے موجود ہاں اسی تیرے ماموں موجود ہاں اور سارے تسلی دیندے نے نا. میں اس تی دی گل کر کے زلجنا بگوان لگا جیڑی ہر خنجر تھلے سر رکھ دی. میرے لو ویکھنا کھبے ہاتھ جس بے غیرت شبیر دیاں زلفاں نے سجے ہاتھ چ خنجر ہے. آج نوک نال آندا پیچھے ہٹ جا پیچھے. بی بی اشارہ فرماندے نے میں نہیں ہٹنا. کوئی بھائی سادہ جملہ بی بی دا جڑا جگر نو کٹدا ہے ایسا کہ اسا تانوں مارنا نہیں اسا تانوں رولنا شام تے کوفے دی گلیاں وچ اٹھدی کیوں نہیں. بی بی فرمایا مینوں اے دے نال قتل کر دے مینوں اے نال قتل کر دے. اون اشارہ کر کے نا خنجر دا کہن لگا تو کیوں تینوں قتل کراں. جڑا بی بی سکینہ جملہ آکھیا نا پتھر ہوندا تے پگھل جاندا موم دی طرح. پتہ نہیں ہے کس قبیل دے مسلمان سن. جملہ سنو بی بی سکینہ دا ایڈا مظلومانہ جملہ جدوں اس شمر بے غیرت آکھیا نا کیوں نہ ماراں بی بی نے نا خدا دی قسم رو کے فرمایا مینوں اے دے تو بغیر نیندر نہیں. بات یاد رہو اس بے غیرت نے دووے ہاتھ پیو تو آزاد کیتے دووے بیٹی تے مصروف کیتے. شبیر دی آواز آئی سکینہ ٹر جا میں اگے ہی مظلوم ہاں. دعا
کرنا تو شبی مگوانا قرآن کھول لینا سید بیٹھے نے آ چولی ہے میرے خالقہ پردے چ تیاں بھی بیٹھی ہیں آ قرآن تو سید دے دو وڈا میلہ کوئی نہیں لیا لوگ تیاں دا میلہ دین دے یا سیدہ دا دین دے یا قرآن دا دین دے آ چولی ہے تیری بارگاہ گے امیر رکھ تے پاویں غریب رکھ ٹکر دینا ہی سادہ دے دے اچھا دینا ہی اچھا دے دے غریب رکھنا ہی تے غریب رکھ امیر رکھنا ہی تے امیر رکھ تینوں تیری ذات تے عزت دا واسطہ ہی آ جڑے ایتھے بہ کے انج تیری محمد دی اولاد نو روندے نا انہاں نو ایک واری وکھا چھڑ پہن کتھے کھلوتی رہی ویر سجدہ کتھے دیندا رہے جتوں شبیر آکھے سکینہ واپس ٹر جا بی بی الٹے قدم ٹری ہے منہ بابے آلے کانڈ پھپھی آلے میرے عزیزو جدوں بی بی ہاتھ چ پہنچی ہے نا ادو شمر دے ہاتھ چ حسین دا سر بلند ویکھیا ہن تک منہ بابے ال سی منہ پھپھی ال کر کے بی بی سکینہ دا بیان سن لو جناب دوویں ہاتھ اولار کے بی بی سکینہ دی آواز ہوندی ہے اماں کوئی واس لگ دے تے لا میں جنگل وچ یتیم ہو گئی سکینہ تیرا بابا نہیں آیا فرمایا اماں بابے دا خالی گھوڑا خیمے اچ ماتم بپا ہویا واہ حسین یا حسین شاہ حسین